بنایا جانا ایسے نو ایک دن ہر شہدہ مختار بنایا جانا اور جمیل بھائی عمران بھائی قبلہ شاہ جی شعر سماعت فرمائیے گا شاعر مائی حلیمہ سے مخاطب ہے کہ تو اپنے جمے تو پہلا سونے نو شیر پلانی تو اپنے جمے تو پہلا سونے نو شیر پلانے نی حلیمہ سادیا تینوں ہی پہلا کوثر دا ایک جام پلایا جانا تینوں ہی پہلا کوثر دا ایک جام پلایا جانا مقطع سماعت فرمائیں منہ منگے دیتے جانے دانو دیا فضل غلامان عرشاں تے جدی ولادت دا اج جشن منایا جانا عرشاں تے جدی ولادت دا اج جشن منایا جانا